بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على النبي الأمي القرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين. الصلوات. الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين. الصلوات. الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن علانه وما أرسلناك إلا رحمة للعالمين. الصلوات. أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن. بسم الله الرحمن الرحيم. إنا علينا للهدى والصلوات. سلطان الانبیاء نے فرمایا لو ان الریاض قلم والبحر مداد والاشجار اقلام والجن حساب والانس کتاب. نبیوں دے سلطان نے فرمایا کائنات دے دریا سیاہی بن منجن سارے درخت کلمہ بن منجن جن و انس لکھن اور حساب تے بہ ونجن ما احسو فضائل علی ابن ابی طالب. فرمایا دریاواں دی سیاہی مک سکدی ہے علی دے فضائل نہیں مک سکدے. نوجوانو درکا بشد قدیدو بے محراب شد شہید. اللہ دی کائنات جہکو علیے آنکھ کھولیے تاں بھی اللہ دا گھر رہی جے بند کیجئے تاں بھی اللہ دا گھر ہا. ناظم بے حسن مطلع و حسن ختام تو ہر علی دے منن والا ہر محب علی ہر مولا دا چاہن والا ہر محفل ناز کر کے آکھ سکدے کہیں نبی نو اللہ نے ایسا آغاز عطا نہیں فرمایا جڑا علی نو عطا فرمایا. تمہاری محبت کو بے دیاں ایک شعر فارسی دا اور پڑھنا چاہدا. کتاب فضل ترا آب بحر کافی نیز امیر المومنین علی دی فضیلت دی کتاب چاکے میں دریا دے کنارے بن باما کی کرنا پڑھنی یہ کتاب نہیں بک سٹڈی نہیں کرنی سرے انگشت رو تر کنم وہاں دے دریا چوں اپنی انگل تر کر کے میں فضیلت علی علی کتاب دے ورک ورک گردانی کریں دا راما سرے انگشت رو تر کنم و صفحے نشمارم
آدھے دریامہ دا پانی مک سکدے فضیلت علی علی کتاب دے ورکے نہیں مک سکدے آواز شاد رہو ماشاءاللہ بڑی محبت نال تو فضائل سنن دے پروگرام ہی چاہاوے میں اتنا ہی تو سب مومنہ دی توجہ دا طالب ہاں میں اگلی گفتگو فقط تو سب محبت نال سماعت فرماونی ہے میری کوئی ڈیمانڈ نہیں نہ آہدی ضرورت نہ وحدی ضرورت نہ زندہ باد دی پرواہ نہ مردہ باد دی پرواہ میں جو کچھ عرض کرنے تو سب دل دی لوح تے لکھنے کل 63 سال زندگی حسین دے پاک بابے دی مورخین نے تقسیم کی تے امیر المومنین دی زندگی نو دو حصہ دے ویچ 34 سال امیر المومنین علی نے سلطان الانبیاء دے نال گزارن یعنی جڑا دنیا تو ٹرے بطول دا پاک بابا 34 سال دا کڑی الجوان ہے علی اے وسدہ ویلے امیر المومنین علی دا شجاعت بہادری خیبر احد خندق فتح کیتے حسین دے پاک بابے کانڈ دے پچھوں ہاتھ ہائی بطول دے پاک بابے دا جڑانی کوئی حاسد حسد کریا جڑانی کہیں دی بوزالی رگ زیادہ پڑھ گیا نبی فوراً علی دی شان چ حدیث پڑھ کے منافق دا منہ باندھا چھوڑا نوجوانو آباد و شاد رہو سلامت رہو مومنین کرام انہا 34 سالانچ وسدہا حسین دا پاک بابا جڑے 29 سال بعد از پیغمبر امیر المومنین علی دے گزرن اے او زندگی ہے جڑی دکھاں دے نال بھری ہوئی ہے اس زندگی دے بارے خود فرمے دے پائیں انی مظلوم منزو قبض رسول اللہ دنیا والو جڑے لین دا بطول دا بابا دنیا تو ٹرے علی تے مظلومی دے بدل وصفین وفی عین قضا وفی حلق شجا میری کی میں نبدی رہیے جی میں کہیں دی آنکھیں کنڈا ہوئے اللہ تو راسی نہبا لٹیں دے رہن میری وراثت تے چپ کر کے لہ داریاں 29 دن نہیں سلجھو یا مجمع 29 ہفتے نہیں 29 مہینے نہیں سادات مومنین پورے 29 سال امیر المومنین علی نو امت نے سکھ دا ساہ نہیں گھنا لیتا ایک زیادتی اساں بھی کیتی ہے اساں ہمیشہ ممبر دے ہوتے وسدہ ویلا مومنہ کو سنائی ہے اساں خیبر تے خندق جوہر اور بہادری دسائیے 29 سال دی مظلومی امیر المومنین علی دی ممبر دے ہوتے بیان نہیں کیتی گئی تو سجان دے میں 29 سال 25 سال امیر المومنین علی بالکل مخصوص انداز اللہ دے دین دی تبلیغ کریں دے رہے اگلے 4 سال 3.5 سال 3 عظیم جنگاں لڑنیاں پہ گئی ہیں حسین دے پاک بابے نو 3.5 سال دی حکومت 3 عظیم جنگاں جنگ نہروان جنگ جمل مومنین کرام جنگ صفین انہا جنگاں دے وچ امیر المومنین دا بڑا نقصان ہویا وفادار ساتھی سارے جنگاں دے وچ مارے گئے جڑے بچ گئے ہن انہا کاسا مولا تھک پائے ہیں یاد رکھے پوری ذمہ داری نال عرض پیا کرے نا آل محمد کو اتنا غیرہ نہیں ستایا
جتنے اپنا نے دکھ دیتے ہیں اگر اپنے فرما بردار ہوں دے امیر المومنین دا ڈیسٹینیشن کوفہ نہیں، کوفہ تا ایک بیسکلی چھوڑی بڑی مسلمانہ دی مولا علی اپنا کیپیٹل کوفے نو نن بناونا چاہ دے امیر المومنین اپنی زندگی شام ونجنا چاہتا ہا امیر المومنین شام فتح کرنا چاہتا ہا تھوڑے ذہن سوال اٹھتا پیا ہوئے کیا ضرورت ہے علی نو شام ونجن دی کیوں علی شام فتح کرنا چاہتا ہا کوئی شوق ہے مولا نو فتوحات دا نہ نظر امامت نال علی لہدا پیا ہا کہ اگر اپنی زندگی میں علی شام فتح کر گندی وقت میریاں دھیاں نو شام نہ ونجنا پوسی وقت میرے بچڑا نو نیزاں تے سوار ہو کے میریاں دھیاں نو بن پلانے اٹھاں تے سوار ہو کے شام نہ ونجنا پوسی اور آزادالو جس عالم دین مورخ خل پچھو ہی تک مجبوری امیر المومنین علی دی دسیسی اور اس گلو بار بار امیر المومنین اپنی زندگی دے آخری ایام میں یہ حسرت بیان کریں دیاں اپنا نال گلہ کریں دیاں یہ خطبے نہیں زندگی دے آخری ایام دے خطبے نہیں یہ اپنی غربت دیاں مجلساں علی پڑھدا ہا اور سجنہ دے نال گلہ شکوہ ارمان اور فرمے دیاں جنا میں شام ونجنا چاہتا میرا ساتھ کیوں نیوے دیں دے انہا کا مولا تھوڑے نال نمازاں پڑھسوں تو کو امام منیسوں لیکن مزید سا تلوارہ چاہمڑ تو تھک پائے ہیں جنا مایوس تھی گیا ہے علی سامنے والے لوگاں کنوں مایوس ہو گیا بات انہا سجنہ کو یاد کر کے مولا علی وین کر کے روندہ ہا جڑے علی نال وفا کر کے جنگاں شہید تھی گئے ہیں انہا سجنہ کو سجنہ مومنین کرام میں انہا لفظاں تے آما چونکہ آج وقت مختصر ہے اور تساں سارے ماشاءاللہ تیار ہوئے امیر المومنین دی غربت سنن واسطے امیر المومنین علی اپنی زندگی شام ونجنا چاہتے ہیں اگر اس ویلے شام فتح ہوں دے بعد اولاد علی ایویں نہ کٹی جی ہا جی میں بے دردی دے نال امت کٹیں دی رہ گئی ہے ان بھی مہ رمضان دی رات علی دی عزت علی دی روایت کریں دیے جڑا رات ڈھلی تے میں ڈٹھا میرا بابا حجرے چو بہر نکلتا ہے ینظر القواقبہ ایک ایک تارے دو علی حسرت نہ لہدا ہا وقت فرمے دیا نئے رات گواہ رہے ساری زندگی علی تے کو دھمدہ ڈٹھے تائیں علی کو سمدہ نہیں ڈٹھا بیٹی اگوں وال گئیے ادب دا سر جھکا کے آدھیے یا ابتا لے ملا تستری ہو بابا اتنے بے چین کیوں ہی وے بابا اتنی شدت نال کیوں روندے وے جیڑا جواب دیتا ہے علی مولا نے فرمیدن قد قارب الاجل وانقطع العمل بچڑا میری زندگی مک گئی ہے تے میرے سارے ارمان میرے دل وچ رہ گئے ہیں میری ساریاں حسرتاں میرے دل وچ رہ گئی ہیں مومنین کرام ایہ حسرت ہے امیر المومنین علی دی کاش علی دے بعد علی دیاں دھیاں کو انسان پتران دے تماچے پتران دے قتل برداشت کر میں دے دھیاں دے تماچے برداشت نہیں ہونے علی دہدہ پیا ہا اسی بازار دے دربار جو میریاں دھیاں کھلے ہوئے بال بدھے ہوئے ہاتھ بھیرا دے قاتل دے سامنے آ کھڑ سین بڑی حسرت ہے تھوڑے امام دے دل وچ آباد و شاد رہو میں تو دعائی دے سکدا مومنین کرام کون دے جو امیر المومنین دی زندگی بیان کروں مجمع چپ کر ویندے جناب سن دے نہیں مجلساں فیل ہو ویندیاں مومن دعوتہ نہیں دے دے این نہیں انہاں دے دل وچ اللہ نے امیر المومنین تے حسین دی محبت رکھ چھوڑیے اے آزادار سکھ دے ودن کوئی علی دی مظلومی تے غربت سناوے جنہ تھک پے نہ مولا اپنے سجنہ دی بے وفائی تو تھک پے علی ود علی مولا نے اوہ دعا منگی جڑی دعا مدینے دے وچ بطول منگدی ہے وَأَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي مِنْكُمْ مِنَ اللَّهُ علی بھی زندگی تو تھک پے میں کو نہیں بھیج جن تے میں
وفاواں دی بے وفائی کلو تھک پیا ہاں رو رو کے والحقنی بمن ہوا حق بے منکم اس تو بعد کوفے دے ممبر دے بہ کے انہاں سجنا دے فضیلت انہاں سجنا دے فضائل انہاں دا قصیدہ علی آپ بیان کرنا وہ میرے کے جے بے مثال سجن ہن جڑے وفا کر کے دنیا تو ٹر گئے قومن واللہ میامین الرے فقط زبان نال علی دے سجن نن دل نال علی کو چاہتے ہن زبان تک علی محدود نہیں قومن واللہ میامین الرے مراجیح الحلم اپنی ذات تے جڑے شہید ہو گئے انہاں دی فضیلت پر بیان کریں دن مراجیح الحلم اپنے دکھ آمنا کوئی ذات دی خاطر جتنا انہاں تے ظلم کریا کداں کہنل نن الجھ دے کداں کہنل غصہ نن کریں دے مراجیح الحلم حلیم تے بردبار طبیعت دے ہن قومن واللہ میامین رے مراجیح الحلم حلیم اور بردبار طبیعت دے ہیں اخوانی الذین طلبوا القرآن فاحکموہ میں علی کو وہ سجن نظر نہیں آندے جنہ دی تلاوت دی آواز نال فجر دی فضا معطر نظر آندے آئین اخوانی الذین رکبوا الطریق ومضوا علی الحق ہن علی کو وہ سجن انہاں صفاں جو وہ سجن نظر نہیں پہ آندے جڑے ہمیشہ علی دے رستے تے سوار رہندے ہن ومضوا علی الحق حق دے رستے دے اتے قربان ہو گئے فرمائن این عمار دنیا والو میرا عمار کن گیا ہے این ابن تیہان و این ذو الشہادتین میرا ابن تیہان کن گئے میرا ذو الشہادتین جیسا سجان مینو نظر نہیں آندے بے آئینے ہی یہ جملے ہیں جی میں امیر المومنین علی کوفے چاکھے نا این عمار این ابن تیہان و این ذو الشہادتین کربلا ڈامی دی ڈھل دی دیگر حسین دا آئینہ آئینہ حبیب آئینہ آئینہ زہیر ہکا حالت ہانے باپ اور بیٹے دی مظلومی بالکل ہکو جائیے فرق ہے علی عمار کو حقلہ مرہدہ ہا حسین زہیر کو حقلہ مرہدہ ہا آئینہ عمار آئینہ ابن تیہان وَأَيْنَ ذُو الشَّهَادَتَيْن أَيْنَ نُظَرَاؤُهُم مِّنْ إِخْوَانِهِمْ امار جائیں امار دے ساتھی گن گئیں أَيْنَ نُظَرَاؤُهُم مِّنْ إِخْوَانِهِمْ الَّذِينَ تَعَقَدُوا عَلَى الْمَنِيَّةِ جنہ محبت علی تے موت دے نال معاہدہ کیتا ہا وَأُبْرِدَ بِرُؤُسِهِمْ إِلَى الْفَاجِرَةِ اور محبت علی دے جرم انہاں دے سر تن نالو جدا کر کے فاسقین دے دربار وچ بھیج دیتے گئے ہدیے دے طور تے علی اللہ دے سر تن نالو جدا کر کے فاسقین دے دربار قال ثم ضرب بیدہی علی لحیتہ شریفت الکریمہ نوف بقالی یہدہ میں اکھی نال لہدہ پیا ہمیں یا علی نے دوہیں ہاتھ چاہ کے اپنی ڈہڑی تے رکھیں علماء موجود ہیں زارہ بادہ مانی رکھنا نہیں ہوتا زارہ بادہ مانی ہوتا ہے مارنا اے میں دوہیں ہاتھ مار کے ادن ابے اللہ اخوانی الذین طلبوا القرآن او کن گئے سجن جڑے علی نال بہ کے قرآن پڑھ دے جڑے اوکھے ویلے میرا ساتھ دے دے ہن آباد و شاد رہو ایک اپنے غمج کا ڈہنا رو میں وفا دی وڈی قیمت ہندے ازادارو وفا دی وڈی قیمت ہندے جائیں علی نال وفا کیتیے ٹور ونجن دے بعد بھی مولا حقلہ مریندہ رہ گئے جائیں حسین نال وفا کیتیے اندھے ٹور ونجن دے بعد ہی حسین حقلہ مریندہ رہ گیا وفا کر وفا غداراں دا کوئی مقام نہیں بھی وفاداراں دا بڑا مقام ہے امیر المومنین علی نال وفا علی دے بچڑا نال وفا اج مظلوم کربلا دے ممبر تے مشن نال وفا کر اج جی میں حسین ڈہمی دی ڈھل دی دیگر حل من ناصر رکھی آئی اج حسین دا ممبری حل من ناصر دیاں صدامہ بلند پیا کریں دے کوئی ہے مدد کرن والا کوئی ہے میں کو کفر اور شرک تو بچامن والا کوئی ہے ممبر حسین تے مقصد حسین بیان کرن والا کوئی ہے حسین دی قربانی دی قدر کرن والا کوئی ہے حسین دے جوانہ دے خون دا احساس کرن والا
اب علی اخوانی الذین تلوا القرآن فاحکموہ وتدبروا الفرض، ہر وقت سوچیں دے رہندے ہن علی دے سجان، ہر وقت سوچیں دے ہن کوئی جیاں حکم باقی تا نہیں رہا امیر المومنین دا جہدے تے اساں عمل نہ کیتا ہوئے وَأَحْيُ سُنَّتَ وَأَمَاتُ الْبِدْعَةَ، اے میرے او سجن ہن جڑے سنت علی کو زندہ کریں دے ہن، بدعات دا کلا کما کر چھڑیں دے ہن، دعو للجہاد فاجابو، اوکھے ویلے میں علی سڈا ہا لبیک لبیک دیاں صداواں نال میرے سامنے آویں دے ہن، وواسقو بالقید فتبعوہ، اور حکم علی تے اعتماد ہی کریں دے ہن، جرح نن کریں دے، فوراً حکم علی تے عمل کریں دے ہن، مقاویل بالحق، انہاں دیاں زباناں چوں ہمیشہ حق دے جملے نکل دے ہن، متاریک للبغی، کداں دشمن انہاں علی آلہ دے کردار دے وچوں کوئی عیب تلاش نہیں کر سکدا۔ تحت سرات گہرا جملہ نے جڑے سن دے بیٹھے ہو کہ دشمن جو کوشش کیتی ہے علی آلہ دے دامن تے کوئی داغ نظر آوے مگر کوئی دشمن ثابت نہیں کر سکا، کردار دے ہمالیہ پہاڑ ہن، مقاویل بالحق متاریک للبغی، مزو قدمن علی الطریقہ و اوجفو علی المحجہ، جدانی سختی دکھیں دے ہن، جدہ اللہ دا دین پامال تھی ویہا اس ویلے سختی دکھیں دے ہن، ذات دی خاطر سختی نن دکھیں دے، جدہ دین دا نقصان پیا تھی دا ہوئے ہا اس ویلے پہاڑ دی مانت تے سیسا پلئی دیوار بن کے بدعات دے سامنے کھڑ ویندے ہن، مزو قدمن علی الطریقہ واوجفو علی المحجہ فظافروا بالعقبۃ الدائمۃ والکرامۃ البادرہ، اے دنیا دے وچ علی دا ساتھ دے کے دنیا چ بھی کامیاب ہو گئے آخرت چ بھی کامیاب ہو گئے۔ آئین اخوانی الذین، گھبراتا نہیں گئے مومنین کرام، آئین اخوانی الذین تلوا القرآن، میرے او سجن کن گئن جڑے قرآن دی تلاوت کریں دے ہن، وتدبروا الفرائض، اور اپنے فرائض تے غور و فکر کریں دے ہن، وہیجو الی الجہاد فوالہو، جڑا میں اوکھے ویلے سدا ہا جنگ دے تبل وجن ہا جنگ دے نقارے وجن ہا، وہیجو الی الجہاد فوالہو، دوہیں بہیں ودھا کے اپنے امام والے پاسے دوڑ پوندے ہن، کیویں آدھے ہن وَلَهُ لِكَا أَوْلَادِهَا إِلَىٰ أَوْلَادِهَا، جیویں صحرا دا نکھڑا بچہ اپنی ماں کو دیکھ کے دوڑنا شروع کریں دے، علی دی حقل تے صدا تے ایمیں بھجنا شروع کر دیں دے ہن، وَأَخَذُوا بِأَطْرَافِ الْأَرْضِ زَحْفًا زَحْفًا وَصَفًّا صَفًّا، اور علی دے سامنے تلواراں کڈ کے اگو صفاں بڑا کے کھڑ ویندے ہن، ایڈے مخلصاً آدھین آندہ تیر ساڑے سینے چ لگے، ساڑے امام دے سینے چ تیر نہ لگے، وَسَبْغُ السُّيُوفُ أَغْمَادَهَا، جڑا راتی سمن لگ دے ہن گل سنائے، جڑا سمن لگ دے ہن نیام وچوں تلواراں کڈ کے سم دے ہن، کیوں متا اوکھے ویلے علی سڈے علی دی مدد کریں دیاں سکو نیام وچوں تلواراں کڈ دیاں دیر نہ لگا ویندے، یا علی مدد آکھنا آسان ہے، اوکھے ویلے حسین دے بابے دی مدد کرنا بڑا مشکل ہے، مشن علی دے اتے مدد کرنا تے چلنا، حکم علی تے چلنا بڑا مشکل ہے، ہاں سفر العلوان من السحر۔ مومنین کرام، میں 3-4 تا خطبے پڑھنا چاہتا ہم لیکن وقت بڑا تیزی دے نال گزر گئے، فقط میں 2 فراز انتخاب پیا کریں نا، وہ کیسے لوگ ہن، کتنے مخلص ہن، کتنے وفادار ہن علی دے نال، لا یبشرون بالاحیاء، اگر کوئی بڑھڑا پیو ماں اپنا جوان بیٹا امیر المومنین علی دے لشکری بھیجے ہا ونج بیٹا جنگ کر، اوکھا ویلئی اپنے امام دا ساتھ دے، لا یبشرون بالاحیاء، اگر کہیں دا بیٹا جنگ چو زندہ ولے ہا پیو ماں خوش نہیں تھی دا مبارکہ نن دے دے کہ ساڑا بیٹا زندہ ولے میار دکھائے، سار سجدے چ رکھ کے آدھیان میرا اللہ تیرا تھوڑا احسان ہے، آج اوکھے ویلے ساڑی کمائی علی دے کم آ رہی ہے، آج ساری اولاد علی تے قربان ہو گئی ہے، ولا یعزون عن الموتا ولا یعزون عن الموتا، اگر کہیں دا پتر مارا ونجے ہا پھڑیاں بچھا کے رون دے نن مکانا نن جھلیں دے، میرا محترم علی فرمے دن انہاں دا کردار کتنا بلند ہے،
مرہ العیون من البقاء انہاں دی اکھاں چوں ہر وقت خوف خدا دی وجہ تو آنسو آندے رہندے ہن خمس البطون من الصیام روزے رکھ رکھ کے انہاں دے بدن کمزور تھی گئے ہن زبل الشفاعت من الدعاء دعاواں منگ منگ انہاں دے ہونٹ خشک تھی گئے ہن علی وجوہہم غبرۃ الخاشعین انہاں دے چہراں تے ہر وقت خوف خدا دی گرد نظر آندی ہے اولئک اخوانی اے میرے صحابی نن اے علی دے بھرا ہن جڑے وفا کر کے ٹر گئے اگر بندہ وفا چ کرے علی صحابی نہیں آہدا علی اپنا بھرا پی آہدے اولئک اخوانی الذاہبون فحق لنا ان نظم الیہم سورہ مومنین کرام فرمیدن انہاں دے ٹر ونجن تے بعد انہاں دے داغ مفارقت دے اتے میں اتنا اداساں جویں صحرا دا نکھڑا مسافر پانی دی تلاش چ ہوندا میں علی انہاں سجنا کو ہی میں تلاش ودا کریں دا ہاں میں علی انہاں واسطے ہی میں اداساں جی میں صحرا دا نکھڑا مسافر پانی ودا گلیندا ہوندے مومنین کرام اگلے جملہ دے وچ امیر المومنین علی نے اپنے دکھاں دا اظہار کر کے فرمایا فیا عجبا عجبا افسوس دا مقام ہے واللہ یمیت القلب ویجلب الہم من تا لگدا ایویں ہے جو اج دا پورا نقشہ علی اپنی اکھی نال لکھدا بیٹھا ہا فرمیدن افسوس دا مقام مولا کیڑا فرمیدن اے شے علی دے دکھاں چ اضافہ کر گئی ہے مولا کیڑا من اجتماع ہاؤلاء القوم علی باطلہم وتفرقکم من حقکم تہاڈا دشمن باطل تے متحد نظر آندے تسا حق تے متفرق نظر آندے وَيَجْلِبُ الْهَمَّ اے شے علی دے دکھاں چ اضافہ کر گئی ہے ہاں فَإِذَا أَمَرْتُكُمْ بِالسَّيْرِ إِلَيْهِمْ فِي أَيَّامِ السَّيْفِ جنا میں علی تھکو گرمیاں چاکھے میرے نال جلو میں دشمن خدا نال جنگ کرنا چاہدا قُلْتُمْ هَٰذِهِ حَمَّارَةُ الْغَيْرِ تو سب بہانے بنا کیا دے وے مولا ایڈی ظلم دی گرمی ہے ام ہلنا یسبخ ان الحر تھوڑی مہلت چلیو اے جون جولائی اگست دا موسم گزر ونجے و تھوڑے نال اساں مل کے تلوار چیسوں فرمیدن میں مسلسل کئی مہینے انتظار کی تھی فَإِذَا أَمَرْتُكُمْ بِالسَّيْرِ إِلَيْهِمْ فِي الشِّتَاءِ جدا میں علی سردیاں چاکھے میرے نال جلو میں دشمن خدا نال لڑنا چاہدا قُلْتُمْ هَٰذِهِ سَبَّارَةُ الْقُرْ تو سادے وے مولا اتنی سردی پوندی پئیے انگلی سدھیاں نہیں ہوندیاں نیاں وچ تلواراں نہیں نکلدیاں ام ہلنا ینسلخ ان البرد اتنی تا مہلت دیو چا کم از کم اے سردیاں دا موسم گزر ونجے فرمیدن کل ھذا فرارا من الحر والقر فاذا كنتم من الحر والقر تفرون فوالله من السيف افر تساں علی کنو فرار اختیار کریں دے وے بہانے بنا کے جیڑا علی دی خاطر سردی تے گرمی برداشت نہیں کر سکدا وہ میری خاطر تلواراں دے زخم کی میں برداشت کر سکدا لَوَدِدْتُ أَنِّي لَمْ أَرَاكُمْ وَلَمْ أَعْرِفْكُمْ کاش علی دیاں اکھاں اے جے نا فرمان شیعہ کو نہ دیکھنا تھانو نیند رامن پائے گئی ہے میں فیس ریڈنگ کریں دا بیٹھا تو سا ڈھیر سارے برادران میرے خیال میری گفتگو کو لوری سمجھے اور تھا کو نیند رامن پائے گئی ہے بس میں اختتام والے پاسے پیا ویندہ میں ختم پیا کریں دا لَوَدِدْتُ أَنِّي لَمْ أَرَاكُمْ وَلَمْ أَعْرِفْكُمْ کاش علی دیاں اکھاں ایو جیں شیعہ کو نہ دیکھنا پتہ نہیں میں کیا آکھ گئی کاش علی دیاں اکھاں مولی صاحب صبر کر کاش علی دیاں اکھاں ایو جیں لَوَدِدْتُ أَنِّي لَمْ أَرَاكُمْ اگلا جملہ سنے وَلَمْ أَعْرِفْكُمْ کاش نہ تساں سا کداں ملے ہوں دے نہ تھوڑی ساری پہچان ہوں دی تے نہ اے علی کو دکھ لگدا سڑویں دے میڈے ہم تے میں کوئی جواب نہیں دے معرفتاً واللہ جرت نادما وعاقبت صادما علی فرمیدن انہا دوستیاں دا کوئی فائدہ نہیں ہوندا جنہ دا انجام ندامت اور شرمندگی تے ہوئے او سجن کسے کم دے نہیں ہوندے ہائے امیر المومنین پہ فرمیدن مومنین بس آخری جملہ میں زیادہ نہ تھکاما وجراتمونی نغبت تہامی انفاسا ایکو ادن عربی اور فارسی چ جرہ اے جرا پانی دا قطرہ ڈھان دے ایکو جرہ سڑے دن
فرمیدن وجراتمونی نغبت تہامی انفاسا، ابھرتے کل گھن کے لہدے تک میرے ہر منن والے میں علی کو دکھان دے قطرے پلائیں، وَأَفْسَدْتُمْ عَلَيَّ رَاجِ بِالْلِسْيَانِ وَالْخِزْيَانِ، جنہ میں علی تو کو حکم دینا تسا میں کو جواب جو مشورے دے دے وے، عبیدن کا ارباب سلویں دے غلام ہی وے، مشورے سرداران لے دے ہی وے۔ پوری دنیا دے اندر علی فرمیدن وَلَقَدْ أَصْبَتِ الْأُمَمُ، پتہ نہیں کتنے برادران تک میں پہنچا گنساں، وَلَقَدْ أَصْبَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُعَاتِهَا، دنیا دی بادشاہ مدی نوجوان ہے بیٹھے ہوئے، بادشاہ مدی تاریخ دا مطالعہ کرو، ہر بادشاہ نے اپنی ریت ظلم کیتا ہے، وَلَقَدْ أَصْبَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُعَاتِهَا، علی پہ فرمیدن ہر بادشاہ ریت ظلم کیتا ہے، وَلَكِنْ أَصْبَحْتُ أَخَافُ ظُلْمَ رَعِيَّتِي، میں ہی کو بادشاہ ہاں جیدتے ریت ظلم کرے دی، کائنات دا وحید بادشاہ ہے اور جیدتے ریت سلام ہی نہیں کرے دی، کائنات دے اندر کہیں بادشاہ دی دھی پہ گزر دی ہوئے، گلیاں بند ہوئے دین، ہائے رستے بند ہوئے دین، تے لوگ آدھن ہٹ ونجو، کہیں بادشاہ دے پرددار پہ آدھن، جنا علی دی دھی کربلا آئی، لوگ آدھن لٹ گنو چادر، تیرے سمجھان دا صدقیاں، تیرے سمجھا اجرکم اللہ، پانی ہتھاں تیار ہن سادات دی غربت رومن واسطے، میری قوم دا غیرت مندہ، بھامے کوئی امیر ہوئے یا غریب، جنہ کوئی دنیا تو ٹورے، کوئی بندہ نہیں آگ سکتا جو میں ڈٹھا ہوئے، ان دیاں بھینا قبر بڑھامن گئیاں ہوئے، یا کنا بازار جو دے سکے بھیرا کفن گھنن گئے ہوئے، ہمیشہ ہم سائے وسیع والے دل آکھی در اوپوں میں سادات غربتے، ہمیشہ ہم سائے آدن آدن سو قبر کتھا بڑھامنی ہے، ہمیشہ رشتہ دار سجن آوے دن، مہمان کو سنبھلے دن، پھڑیاں بچھے دن، روئے دی یا گلے یارہ محرم اے نجس لاشا دفن کرے دن، زینب دھوپ دے دے دی، علی دیا دھیا خیمے تدامی دی ڈھل دی دیگر چل گئے ہیں نا، مرحبا مرحبا ازادارو خیمے تا چل گئے ہیں، دھوپ تے بیٹھی ہیں علی دیا نوہ تے دھیا، ایدہ تھوڑا آواز بہتر ترچا، دھوپ تے بیٹھی ہیں علی دیا نوہ تے دھیا، لوگ آدھن رسیاں پویاں نے، ازادارو رسیاں نہیں، تجابار ماں امام آدھا ہے، وَصُفِّدُ بِالْحَدِيد، رسول دیا دھیا کو زنجیر پوائے نے، حقل مار کے آدھیا اممہ فضا سامنے شمر کھڑائے، عید گل لگی ونیاک زینب پیا دیئے، اسا اکبر دی قبر نئے بڑے دیا، اسا پترہ انہیں دفنے دیا، ایک لحظہ ساڑھے زنجیر رہا، ساڑھے سامنے ہو ریت دے ستا پائے جڑا رسول دی جھولی جسم رہا، ساڑھے سامنے ہو خاک دے سم گئے جڑا جبریل نے پر دے سم رہا، اگر تو سما فرماؤ تو میں روایتوں میں پردہ جی میں کمی نے جواب دیتا ہے، آدھے فضا لگی ون زینب کو آقا قبراتہ مسلمانہ دیا پر دیا، باغی دفن نہیں ہونے رہ دے، ماں پھر گئے مدینے دو نانا آدھے مرحبا اجرکم اللہ، اپنی نجس لاشا دفن کرے دے رہے، دھوپتے بیٹھی رہی ہے علی دیا دھیا، ازادارو جنا ساڑیاں بھیڑا بھیڑا مدی اللہ شاہتے آمین، منظر کہڑا ہو گئے، تو سارا نٹھائے تلے تابوت ہو گئے، اٹھے بھیڑا دی لاش ہو دیئے، اٹھے کربلا دا سونا کفن ہو گئے، جنا زینب آئی منظر کہڑا تلے گرم زمین آئی، اٹھے بھیڑا دے ٹکڑے آئین، اٹھے پتھرہ دا ڈھیرہ، آدھی آئی میں نے لا لا لا
ہو رہے تسا منظر